توجہ کرنا زبان دی طرف آئیے، اے زبان جو گندے جملے نہیں بولنے۔ بابا جی نو کہیے نا بابا جی آ جایا کرو مسجد دے اندر، آ کے قاری صاحب دے کول قرآن دی تعلیم لے لیا کرو، چلو عمر ننگ گئی ہے خیر ہے۔ بابا جی کہندے نے قرآن دے لفظ میری زبان تے چڑھ دے نہیں۔ پرانے بابے قرآن دے لفظ میری زبان تے چڑھ دے نہیں، اس بابے دی زبان تے گالاں انج چڑھ دیاں نے کہ ایک دے نال دوجی نہیں رل دی۔ زبان تے گالاں انج چڑھ دیاں نے جدی انتہا کوئی نہیں، لیکن قرآن نہیں زبان تے چڑھ دا، جدا دماغ اینا گندا ہوئے، جدا دل گالاں کٹ کے صبح تے دوپہر تے شام نہ ماں دی تمیز نہ بیٹیاں دی، جوان بیٹیاں قریب بیٹیاں نے آ کے کتی تو بغیر بیوی نو بلاندا کوئی نہیں۔ بیٹیاں جوان نے بیٹیاں نو اے درس دے رہے ہیں، بیٹی جدو جائیں گی نا دوسرے گھر اپنے بندے نو انجی رکھی جویں میں اپنی بیوی نو رکھیا تیری ماں نو رکھیا ہے۔ جدو پتر جوان تیاں اپنی زبان نو ذرا کنٹرول اندر رکھیا کرو۔ اے زبان جدو ولاکا کھاندی اللہ دی قسمیں زندگی پر دے عمال برباد اللہ کر دیندا ہے، آخرت اس بندے دی تباہ ہو جاندی ہے زبان دی وجہ دے نال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے نے اس طرح زبان نو پکڑے ہے، اکھاں دے اندر آنسو جاری ہے، ابو بکر صدیق عرض کردے نے محبوب جی اچانک زبان نو پکڑ لیا، فرمایا ابو بکر اس زبان دا ترچھا پن اتنا ترچھا پن نے، اے غصے دے اندر آ کے زبان جدوں ولاکا کھاندی ہے، زبان تے ایسی گندی گفتگو نکل دیے، اللہ زندگی پر دے عمال نو تباہ کر دیندا ہے زبان چو ایک جملہ نکلن دی وجہ دے نال۔ لیکن اس زبان دے اندروں بندہ زندگی پر دے گناہ کیتے ہون، ظلم تے زیادتیاں گناہ اے دے نامہ عمال اندر ہون، زبان چو مٹھا جملہ بول کے کسے اپنے ویر پرانو خوش کر دیندا ہے، وہ دا دل راضی ہو جاندا ہے۔ اللہ اس مٹھے جملے دی برکت دے نال زندگی پر دے گناہ نیکیاں اندر تبدیل کر دیندے نے۔ زبان چوں بولیا کر سوچ کے، ہر بولن تو پہلے تول لیا کر، ہر بول سے پہلے تول، ہر بولن تو پہلے تول لیا کر، وزن کریا کر میں بول رہا فلاں مجلس دے اندر جملہ، اے جملہ میرے بولن والا بھی ہے یا نہیں ہے۔